الرحيم سبحان الله ورفعنا لك ذكرك سبحان الله صدق الله الذي سبحان الله پیارے دوستو سبحان الله اللہ تعالی دی بارگاہ میں دعا ہے کہ اسا اپنے بزرگ آصف مولا دے والد صاحب انہیں دے عیسال سواب دی خاطر اتھا سارے جمع تھے اللہ تعالی انہیں دی روح تے کروڑ ہارا آمین اسا دی خوش قسمتی ہے کہ پیر دلگی شریف آستان دے شہزادے موجود ہیں اسا انہیں دی گفتگو سن سن میں ہی دو منٹ دی حاضری اپنے دوست حکم تے قرآن مجید دے وچوں جڑی آیت میں تلاوت کیتی ہے اللہ سہی نے اپنے محبوب دی رفعت اور بلندی دا ذکر فرمائے ورفعنا لک ذکرہ سلام ہومن اور رحمت والے رسول تے جنہیں کو مالک نے اتنی رفعت اور اتنی بلندی عطا کیتی ہے کہ کلی انہیں دی رفعت اور بلندی نہیں جڑا انہیں دے نال رل گئے ان کو بھی رفعت اور بلندی سبحان اللہ ہر او شے جدی نسبت بن گئی رحمت والے دے نال ہر او شے کو رفعت اور بلندی ملی قرآن مجید دا مطالعہ کریجے قرآن مجید دی سیر کریجے تسا کو لگ دے کہ رحمت والے دے جڑے صحبت یافتہ لوگ ہیں جڑے رحمت والے دے پیار دے وچ جنگے واسطے لشکر نکل دے پین جڑے رحمت والے دے بھیجے ہوئے لشکر جنہیں گھوڑے تے سوار ہیں مالک سارے نہ قسمت ہیں سبحان اللہ والعادیات دبہن فالموریات قدہن فالمغیرات صبح سویر نال پہنچانا لے لشکر دی قسم ہے او لشکر جڑے گھوڑے تے سوارے انہیں گھوڑے دی قسم ہے گھوڑے دے پیرے ہی چو جڑا چنگارا نکل جا پہ انہوں دھوڑ دی قسم سلام ہوں من رحمتیں والے رسول تے جنہیں بلنجا دیتے ہیں جنہیں سوجلا دیتے ہیں جنہیں سا کو زندگی گزارن دے طریقے دسائیں جنہیں سا کو بزرگ نال علامہ دی تمیز سکھائی جنہیں سا کو نکڑے بالے نال پیار سکھائی جنہیں سا کو عورتیں دا احترام سکھائی جنہیں سا کو دسائے کہ جھیڑے دے ویلے جڑا جھکا تھی وے دے این دے کنو کوئی ڈاٹھا نہیں تھی سلام ہوں من رحمتے والے تے جنہیں سا کو یہ سوجلا دیتے کہ اپنے رزق جو خرچ کرانا لا کدہی بکھا نہیں تھی سلام ہوں من رحمتے والے تے جنہیں سا کو زندگی گزارن دے سارے بلندے دے طریقے سکھائیں جو ایک دفعہ اس شہنشاہ کو جو مجھے تے چاہتے نے بت تروڑنے ہن تے پوچھے نے تہاڈا ہاتھ انہیں تک پہنچ گئے بتے تک شہنشاہ نے فرمائے سی تہاڈے مونڈے تے چڑھ کے میرا تے دل ہدے میں اللہ دے عرش دا پاوا پکڑا سلام ہوں من رحمت والے رسول تے جنہیں بلندا رتن تا اپنے نال وابستہ لوگیں کو بھی بلندا رتن اور کل فہیم شاہ صاحب نال گفتگو تھی نے ایک گال فرمائے دے پہن کہ جڑا فرمانے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا سبحان اللہ فرمانے کہ جڑے جڑے ویلے اپنے دل وچ مالک دا اور مالک دے رحمتے والے رسول دا پیار محسوس کرے نے او ویلے آیا دا مطلب لگ دے کہ جنہیں دے دل وچ رحمتے والے دا پیار بھیجے سے جن دے دل وچ رحمتے والے کو بھیجے سے اوہی ایمان آلے سبحان اللہ یہ آیت دا ایک بیا مطلب شاہ جی نے دیسی او پرائیویٹ گاہ لئی انہیں دی میری او فرمے دے پہن کے جیڑے دل میں چرامتے والے دا پیار ہے یہ آیت دا مطلب بے بھی تھی سنگے کہ لقد من اللہ ہوئے بھی ایسا منت لینے تو کہیں دے دل اچ پیار ہاں دے رامتے والے اور جیڑے زندگی دے کئی لمحے دے ہوتے اگر توجہات گئن رحمتے والے دے پاسے کہ میری زندگی میں عمل ہوں میں ہونا چاہیے
میرے رویے میں ہومنے چاہیے دیں میرے ہمسائے نال تعلقوں میں ہومنا چاہیے میرا رشتہ دارے نال تعلقوں میں ہومنے چاہیے دیں جی میں رحمتے والے رسول دا ایو لمحہ اے مالک دی منت ہے ایا جڑی توجہ رحمتے والے دے پاسے گئی ہے ایا مالک دی منت ہے کہ ہن سوجلے پاسے آ گئے ایک بیا مطلب دسے شاہ جی نے کہ جڑا سادات دے جسم وچ خون ہے اے رحمت والے رسول دا خون انہے دے جسم وچ پہنچے اے مالک دی عطا ہے صحابی قصب نال بن دے اہل بیت عطا نال بن دے سبحان اللہ سبحان لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا انہیں دے وچ سونے رسول دا خون پہنچے مالک دا چناؤ ہے کہ کوئی کوئی خاندان وچ پیدا کر سبحان اللہ ساری خوش قسمتی ہے کہ سید بادشاہ موجود ہیں اساں انہیں دی گفتگو سن لسی تو سلامت آمین